بسم اللہ الرحمن الرحیم۔ اب بلا تاخیر ہم خطابات کا سلسلہ شروع کرتے ہیں۔ سب سے پہلے میں خطاب کے لیے دعوت دوں گا بلبل قرآن واعظ خوش الحان حضرت مولانا قاری محمد نفیس الرحمن عثمانی صاحب حافظہ اللہ تعالی کو کہ وہ مائک پر تشریف لائیں اور اپنے منفرد انداز میں خطاب فرما کر ہمارے دلوں کی بنجر زمین کو آباد فرمائیں۔ الحمدللہ الحمدللہ الذی لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد كما تحب وترضى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم آمنت بالله صدق الله العظيم سونی شان کمال نے تیریاں زلفاں دے کدی حسن جمال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے کدی حسن جمال نے تیریاں زلفاں دے میں جد بھی قرآن دے ورگے کھول دہاں میں جد بھی قرآن دے ورگے کھول دہاں کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے کدی حسن جمال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے کدی حسن جمال نے تیریاں زلفاں دے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام آقا نامدار تاجدار مدینہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمین دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر مرشد سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو عزیز دوستو بھائیو بزرگو اور عزیز طلبہ اکرام اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے اس گئے گزرے دور اندر اسانو اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے قرآن و حدیث دی گفتگو سنان دی توفیق عطا فرمائے آج دا اے تبلیغی و اصلاحی پروگرام پائی ابو بکر صاحب انہوں نے کروایا بچیاں نے قرآن پاک حفظ مکمل کیتا ہے میں مبارک بعد دینا اونا بچیاں دے والدینوں کے
کہ جنہ بچہ نے قرآن پاک حفظ کیتا ہے یقین جانو کہ بڑے نصیبہ والے بڑے مقدرہ والے وہ بچے نے وہ والدین بھی بڑے مقدرہ والے نے کہ جنہ دے بچہ نے قرآن مجید حفظ کیتا ہے وگرنہ اس دور دے اندر ہر بندے دی ہر والدین دی خواہش ہوندی ہے کہ میرا بیٹا ڈاکٹر بن جائے انجینئر بن جائے جی دنیا دا بڑا بڑا افسر بن جائے لیکن بڑی خوش قسمتی انہاں والدین دی جنہاں نے اپنے بچیاں نو مدرسے دے اندر داخل کروایا قرآن مجید دی تعلیم دیتی اگر آج انہوں نے دنیا دے اس سارے کام کاج آپ کر کے اپنے سر تے سارا پارا چک کے اپنے بچیاں نو اللہ دی رضا واسطے اللہ دے دین واسطے اللہ دے انہاں گھراں دے اندر انہاں مدارساں دے اندر داخل کروایا یقین جانو کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ انہاں والدین دے سر سے اللہ تعالیٰ تاج رکھ دیں گے میرے محبوب نے فرمایا کہ جیڑا سورج ہے اے سورج جنی اے دی روشنی ایک کمرے اندر بند کر دیتا جائے ہوئے گی اس تاج نو اس جناب 70 ناگ اس طرح دے لگے ہونگے کہ جڑی اتنی زیادہ انہوں نے روشنائی ہوئے گی اللہ تعالیٰ دے کلو دعائے کہ جنہ بچہ نے قرآن پاک حفظ کیتا ہے اللہ انہ بچہ نو عمل دی توفیق عطا فرمائے انہ بچہ نو یاد کر دی توفیق عطا فرمائے اللہ رب العالمین نے پیاری کتاب قرآن مجید اندر اعلان فرمایا کہ قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ کہ جیڑا بندہ چاہتا ہے کائنات دا رب میرے نال پیار کرے کائنات دا رب میرے نال محبت کرے اس بندے نو چاہیدہ کیے کہ میرے محبوب نال محبت کر لوے میں رب کائنات اس بندے نال پیار کرانگا اللہ جی اساں تیرے نبی نال پیار کیتا ہے تو ساڈے نال محبت کر لے اللہ منافع اندر کی دیں گا رب کریم فرماندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ بندے تیری زندگی دے سارے گناہ معاف کر دیاں گے اگر تینوں میں منافع دے اندر وعدے دے اندر تیرے میرے گناہ معاف ہو جان تے جنت حق دار بن جائیے اس تو وڈا کوئی منافع دنیا دے ہے بھئی اللہ تینوں میں نبی پاک نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے امام کائنات علیہ السلام نال پیار کرنے والے آؤ آمینہ دلال نال محبت دعویٰ کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا آؤ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطہا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نانا سونے آؤ نبی پاک دا نامی اسمی گرامی آوے ذوق نال شوق نال محبت نال خلوص نال چاقت نال پیغمبر کائنات دے درود پڑھیا کر سونے آؤ اگر نبی پاک دے درود پڑھیں گا کائنات تا مولا تیرے 10 گناہ معاف کر دیں گے تیرے نامہ اعمال اندر اللہ 10 نیکیاں لکھ دیں گے تیرے 10 درجات بلند کر دیں گے خواب اندر دیدار مصطفیٰ فرما دیں گے کل قیامت تا دن ہوئے گا اللہ تعالی جنت عطا فرمان گے جنت عطا فرما کے نبی پاک دا گوان نصیب فرمان گے جنت بھی ملے تے جنت اندر آقا دا گوان بھی ملے کا دینال نبی پاک دے درود پڑھن نال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر انہا لوگاں نو اعلان فرما دیو جیڑا بندہ چاندہ وے کائنات دا رب میرا یار بن جاوے کائنات دا رب میرا بیلی تے سجن بن جاوے اس بندے نو چاہیدہ اے وے امام کائنات دے نال پیار کرنا ہوئے گا نبی پاک دے نال پیار کیویں کرنا میں دیویں میرے نبی پاک دے صحابہ کرام نے پیار کیتا ہے دیویں پیغمبر دے صحابہ نے محبتاں کیتیاں نے اب دیکھنا میرے محبوب پیغمبر علیہ السلام دا ایک یار جنہ دا نام حضرت زید رضی اللہ تعالیٰ نو کون حضرت زید حضرت زید چھوٹی جی عمر بچپن دے اندر نے ایک دن ایسا بھی آیا نا حضرت زید دے والدین نکلے اپنے کار دے اندروں حضرت زید دی والدہ نے اپنے پتر نو نال لے آوے انجھے چل دیاں اپنے پیکیاں والے جا رہیاں نے رستے دے اندر شامہ پہ گئیاں تے رات اندیری چھا گئی ہے ایک جگہ تے رات ٹھہرنی گے ایک جگہ تے خیمہ لگا لے آوے اس جگہ تے جدو روک گئے تے ٹھہر گئے نے ادھی کو رات دا ٹائم ہے اس خیمے تے اندر چور آگے تے ڈکیٹ آگے نے انہاں نے آ کر کے حضرت زید دے خیمے دے اندروں مال اٹھایا تے اٹھا کے دوڑنا شروع کر دیتا وے حضرت زید بیدار ہو گئے نے اجے تائیں بچپنے پتہ نہیں ہے کہ چوراں دے پیچھے نٹھاں گا میرا نقصان ہوئے گا یا میرا فائدہ ہوئے گا یہ چور اگے
اگے اگے دوڑ دے جا رہے نے اے حضرت زید انہاں دے پیچھے دوڑ دے جا رہے نے دوڑ دیاں آخر کار جا ملے نہ چوراں دے نال انہاں حضرت زید نو پکڑ لیا وے اے مال بھی لے گئے تے حضرت زید نو بھی لے گئے میرے پیغمبر تے یار حضرت زید نو لے جاندیاں اے دور دراز لمبیاں سفراں تے جا کر کے حضرت زید نو منڈیاں دے اندر انہاں فروخت کرنا شروع کر دیتا وے حضرت زید انج بکدیاں بکاندیاں آ پہنچے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے کول سیدہ خدیجہ دی شادی امام کائنات دے نال ہو گئی ہے یعنی حضرت زید نبی پاک دے قریب آگے نے میرے پیغمبر دے کول آگے نے ادھروں حضرت زید دی ماں اٹھیے ویکھیا تے اپنا بیٹا نظر نہ آیا حضرت زید دا باپ اٹھیا وے ویکھیا تے بیٹا نظر نہ آیا وے حضرت زید دا باپ کدے سچے جاندے تے کدے کھبے جاندے نالے اپنے پتر نو آوازاں پہ مار دے ادھی رات دا ٹائم ہو جاندا وے ماں کربٹ بدل دیے تے رویا کر دیے نالے آکھیا کر دیے کائنات یا ربا میرے پتر دی خیر فرمانا سامنے کھانا آندے ماں نو کھانا چنگا نہیں لگدا ماں آندی اللہ پتہ نہیں میرے پتر نے کھانا کھاتا ہوئے گا یا نہ اوے لوگوں پتہ ہے نا کسے باپے دا جوان بیٹا اس دنیا تو رخصت ہو جاوے اے بابا 6 مہینے سال تک رو رو کر کے آخر صبر آ جایا کر داوے لیکن جس باپے دا پتر دنیا تو رخصت نہ ہویا ہوئے اے جناب بچہ گم ہو جاوے اے بچہ گوار جاوے نہ دن نیندر آندیاں نے نہ رات نیندر آندیاں نے نہ صبح کھانا چنگا لگ دے نہ رات کھانا چنگا لگ دے حضرت زید دا باپ انہیں بڑا پریشان لگا پھر داوے کدے سجے تے کھبے جام داوے دعاواں کری جا رہی ہے اللہ میرے پتر دی خیر فرمانا حالات گزردیاں اے لب لب کے تھک کے آر کے بیٹھ کے آوے حضرت زید میرے پیغمبر دے قریب نے حضرت زید دیاں نبی پاک نے ڈیوٹیاں لگا دیتیاں نے آقا فرماندے نے اے میرے پیارے زید لبیک یا رسول اللہ آقا جی کی آکھنا چاندے جے میرے نبی فرماندے نے اے میرے زید پیاریا تیریاں ڈیوٹیاں نے بیت اللہ دے اندر جڑے لوگ حج کرنے واسطے آن گے انہاں حاجیاں دا خیال کرنا ہے انہاں دے پانی تے خیال کرنا میں انہاں دے کھانے دا خیال کرنا ہے حضرت زید دیاں ڈیوٹیاں لگ گئیاں بیت اللہ دے اندر حضرت زید آنے والے حاجیاں نو کھانا کھلام دینے آنے والے حاجیاں نو پانی پلام دینے اے جناب ایک قافلہ چل دیاں حضرت زید دے علاقے اندروں آ گیا بیت اللہ دے اندر اے طواف پہ کر دینے حضرت زید انہاں نو پانی پلائی جا رہے نے انہاں ویکھیا تے ویکھ کے پہچان لیا آکھیا تو زید حارثہ دا پتر زید جی چچا میں زید آکھیا زید بیٹا آ چلیے چچا کدھر لے کر کے جانا جے آکھیا بیٹا تیرا باپ رو رو کر کے نڈال ہو گیا وے تیری ماں رو رو کر کے اپنی اکھان دی بنائی گوائی بیٹھیے زید تیرے نکے نکے یار تے بیلی تینو یاد کرتے رہ جاندے نے حضرت زید فرماتے نے چاچا جاؤ چلے جاؤ جانا تے میرے ماپیاں نو جا کر کے مبارک دینا تے نالے میرا سلام دے دینا نالے آکھنا تو اڈا پتر جیڑا زید ہے اے بیت اللہ دے اندر رب دیاں ڈیوٹیاں لگائیاں نے انجھے رب کائنات نے حضرت زید دیاں ڈیوٹیاں لگائیاں نے حضرت زید آندے نے چچا چلے جاؤ مگر میں نہیں جا سکدا اے قبیلے والے چلدیاں جا پہنچے پیچھے اپنے علاقے دے اندر حضرت زید دے باپ حارثہ دا دروازہ کھڑکایا وے آکھیا حارثہ جی تیرے پتر زید نو ویکھ کر کے آئے حارثہ آندا ہے او میرے قبیلے والے ہو میں تے پہلے ہی بڑا پریشان میرا پتر کتھوں لب سکدا وے آکھیا جا مکے دے اندر بیت اللہ دے اندر تیرے پتر زید دیاں ڈیوٹیاں لگیاں ہوئیاں نے حاجیاں دی خدمت کردہ وے اے حارثہ نے گل سنی ہے اے رات بھی نہ گزاری گئی ہے حارثہ نے اپنے ویر نو نہ لے لیا یعنی حضرت زید دے چچا نو نہ لے لیا وے انجھے چلتیاں
चलदियां पुछदियां पछांदियां पहुंचे मक्का मुकरमा दे अंदर इमाम कायनात दा दरवाजा खड़काया वे मेरे महबूब पैगंबर फरमांदे ने कौन है आखिया सोनिया तू भी बड़ा सोना वे आका तेरा हसब ते नसब बड़ा आला आका तू बड़े आला खानदान दा आका तेरे बड़े चर्चे सुने ने मेरे पैगंबर फरमांदे ने ओए दसो की आखना चाहते जे हारसा हाथ बन के खड़ा हो गया हारसा हाथ जोड़ के खड़ा हो गया आखिया सोनिया मेरा पुत्र मैनू वापस लुटा दियो मेरे पैगंबर फरमांदे ने कौन है ते केड़े पुत्र दियां गल्लां करना है आखिया सोनिया जैद मेरा पुत्र है जैद तेरा पुत्र है जी सोनिया जैद मेरा पुत्र है मैं ही बदबख्ता जेड़ा अपने पुत्र जैद नू उंगली दे नाल लगा के गलियां दियां सैरां ना करा सकिया आका मैं ही बदबख्ता जेड़ा अपने पुत्र नाल लाड़ ते मुहब्बतां ना कर सकिया मेरे पैगंबर फरमांदे ने हारसा तेरा पुत्र तू भी बड़ा प्यार करता होएगा लेकिन जैद नाल मैं मुहम्मद भी बड़ा प्यार करना सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक फरमाते ने हारसा मैं इंज करना वा तेरे पुत्र नु बुला के तेरे कोल लेके आ जाना वा अगर जैद तेरे नाल जाना चाहेगा मैं मुहम्मद रोका का नहीं है अगर जैद ठहरना चाहेगा मैं तके नाल करो ठोरा का नहीं है हजरत जैद के करीब के मेरे पैगंबर आका फरमाते ने जैद जी सोनिया की आखना चाहते ने आका फरमाते ने जैद प्यारिया तेरा बाप हारसा है जैद निकलिया इंज जनाब घर दे अंदरों अपने बाप के करीब गया ना जफ्फी पा ली अपने बाप नो बेटा भी रोई जा रही है बाप भी रोई जा रही है हजरत जैद रो रो करके नबी पाक ने तो पीछा कीता ना हजरत जैद दा बाप अरसांदा वे ओए जैद बेटा आ चल गया अपने इलाके दे अंदर जैद बेटा तेरियां निक्कियां निक्कियां बहना तेनू याद कर करके रोया करदियां ने जैद बेटा वे ते सही ना तेरी मां रो रो करके अपनी अखां दी बिनाई गवाई बैठी है जैद बेटा जो तेरे यार ते बेली ते सज्जन आंदे ने आकर के आंदे ने चाचा दस जैद कदों आएगा पुत्रा मेरा कलेजा पानी हो जांदा है हजरत जैद पिछाट के खड़े हो गए कहते मेरे पैगंबर दा चेहरा वखी जा रहे ने कहते अपने बाप दा चेहरा तकी जा रहे ने कहते इमाम कायनात दा चेहरा तकदे ने फिर अपने बाप दा चेहरा तकदे ने तेरे तक तक के फैसला कीता वे आखिया बाबा जाओ चले जाओ जैद मुहम्मद नू वेखे ना जैद दी सुबह नहीं हुंदी जैद नबी पाक नू वेखे ना जैद दियां शामां नहीं हुंदियां बाबा जाओ चले जाओ जैद मुहम्मद नू छड़ के नहीं जा सकदा कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। हजरत ज़ैद फरमाते ने बाबा मैं अपनी बहना अपने भाई माँ बाप नबी पाक तो कुर्बान कर देना लेकिन नबी पाक नू छोड़ सकदा इनू कहंदे जे मुहब्बत प्यार होवे ते इंज दा होए मुहब्बत होवे ते इंज दी होए ए कोई मुहब्बत नहीं कि जेड़ा टाइम मिलया कुरान खोलिया ते पढ़ लिया टाइम मिलया ते नमाज दा टाइम होया ते पढ़ लई ना पाबंदी कीती ना कुरान दी पाबंदी कीती ना नमाज दी पाबंदी कीती तलबाए कराम एक कुरान पाक याद करना हिफज करना बड़ा आसान है इनू संभालना बहुत मुश्किल हो जाता है नबियां दे इमाम ने फरमाया जिवें ऊंट दा गोडा बन दईए ऊंट खड़ा रहंदा है बैठा रहंदा है जो गोडा खोल देंगे ऊंट ने खड़ा होना ओ बोलो खड़ा होना जदों किले तो खोल देंगे ऊंट ने किते खलोना नहीं जे कुरान पढ़ते रवांगे ते याद रहना जे ना पढ़ांगे ते कुरान याद रहना
نہیں ایک قرآن پاک نو یاد کرنا ہے توجہ کر دیا جانا آخری گل امام کائنات علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات نال محبت دا دعویٰ کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال محبت کرنے والے آؤ میرے پیغمبر دے نال محبت دا دعویٰ کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا امام کائنات علیہ السلام دا ایک یار جنہ دا نام حضرت سعد رضی اللہ تعالی عنہ حضرت سعد میرے پیغمبر دے نال بڑا پیار کر دینے حضرت سعد بڑیاں محبتہ کر دینے حضرت سعد دا باپ دنیا دے موجود نہیں ہے حضرت سعد اپنی امی جان نال بڑیاں محبتہ کر دینے امی نال بھی بڑا پیار کر دینے ایک دن حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ چل دیاں امام کائنات دے کول حضرت سعد نے کلمہ پڑھیا میرے پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے واپس چل دیاں اپنے گھر اندر جا پہنچے نے حضرت سعد نے دروازہ کھڑکایا ماں نے دروازہ کھولے آوے حضرت سعد فرماتے نے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اسی میں آنکھیا کری السلام علیکم جدو گھر اندر جامے تے سلام کہہ کے جایا کر تو گھر اندروں نکلے تے سلام کہہ کے نکلیا کر حضرت زید نے سلام کیتا وے ماں بول کر کے آندھی ہے سعد بیٹا مینو لگ دائے کہ جمیں نبی پاک دا کلمہ پڑھے ہے آکھیا ہاں امی میں نبی پاک دا کلمہ پڑھے آوے حضرت سعد کی ماں آندھیے سعد بیٹا اگر تو نبی پاک دا کلمہ پڑھے آوے میں اتنی دیر تک تیرے نال بولا کی نہیں آؤ اتنی دیر تک تیرے نال گفتگو نہیں کرانگی جتنی دیر تک نبی پاک دا کلمہ نہیں چھوڑ دے میں گا حضرت سعد رضی اللہ تعالی عنہ آکھیا اچھا امی خون تیرا غصہ ٹھنڈا ہو جائے گا ایستا اپنی امی نال گلہ کرتے رہ جاندے نے ان صبح دا ٹائم ہوندا جلدی نال اٹھ پیندے تے ناشتہ تیار کر کے لے کے آندے اپنی امی جان دے سامنے کھانا رکھیا کر دے امی جان کھانا کھا لو ماں دی سعد بیٹا اتنی دیر تک کھانا نہیں کھاواں گی اتنی دیر تک پانی نہیں پیواں گی جتنی دیر تک نبی پاک دا کلمہ نہیں چھوڑے گا حضرت سعد رضی اللہ تعالی عنہ ماں دیاں منتاں تے ترلے کرتے رہ گئے آخر کار ویندے کینے حضرت سعد دی ماں بول کر کے آندھی ہے اے میرے سعد بیٹا اگر تو نبی پاک دا کلمہ نہیں چھوڑے گا انج جیٹ تے ہاتھیاں تو پانے میں توپ تے بھکھی تے پیاسی بیٹھی رہ جاواں گی میں بھوک تے پیاس دی وجہ تو مر جاواں گی لوگ آکھن گے سعد ماں دا قاتل ہے سعد ماں دا قاتل ہے اے میرے پتر تیرے تے میرا قتل پہ جائے گا حضرت سعد نے اے جڑیاں گلاں سنیاں نے کالے کالے قدمات نالے میرے پیغمبر دی طرف چلتے آ رہے نے امام کائنات دا دروازہ کھڑکایا میرے پیغمبر فرماتے نے سعد کی گل خیر تے ہے بے سعد بڑا کابریا نظر آ رہی میں سعد بڑا پریشان نظر آ رہی میں آکھیا سونیا کوئی حل نکال دیو آقا کوئی حل نکال دیو میرے پیغمبر فرماتے نے سعد کی گل خیر تے ہے بے دس کی اکھنا چاہنا میں فرمایا محبوب سونیا آج 3 دن گزر گئے نے میں کلمہ پڑھیا وے میری ماں نے کھانا نہیں کھاتا تے پانی نہیں پیتا میرے محبوب پیغمبر علیہ السلام امام کائنات نے اپنی نظرہ زمین تے سٹیاں نے میرے پیغمبر خاموش کھڑے نے حضرت سعد بھی خاموش کھڑے نے اتنی دیر نو حضرت جبریل قرآن لے کے میرے پیغمبر تے قرآن نازل کیتا وے اکھیا کل انکان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر جی انہاں نو اعلان فرما دیو نا ایک پاسے تواڈے ماپے کیوں نہ کومل بہنا تے بھائی کیوں نہ کومل رشتے دار تے یار تے بیلی تے سجن کیوں نہ کومل ایک پاسے میرے پیغمبر کومل اے ساریاں نو ٹھکرا دیو انہاں ساریاں نو چھڈ دیو لیکن میرے پیغمبر دا ساتھ نہیں چھڑنا میرے پیغمبر نو نہیں چھوڑنا میرے نبی دی محبت اندر فرق نہیں آم دینا حضرت سعد نے قرآن سنیا انج نٹھ پہ اپنے گھر دی طرف جا کر کے پھر کھانا تیار کیتا وے ایک بار اپنی ماں دا پھر ترلا کیتا وے اکھے امی جان کھانا کھا لو امی جان پانی پی لو ماں سعد تیرے نال بڑا پیار کر دے ماں سعد تیرے نال بڑیاں محبتاں کر دا وے امی جان
جان کھانا کھاو امی جان پانی پیو آکھیا نا پترا جتنی دیر تک نبی دا کلمہ نہیں چھڑیں گا میں کھانا تے پانی نہیں پیوانگی حضرت سعد ایمان اتنی گال کیے حضرت سعد فرماتے ہیں امی جان اگر ایک گال لے تے میری گال سن لو تو تے ایک ماں ہے ماں اگر تیری جگہ تے تیرے ورگی 100 ماں بھی گندی میں سعد ایک ایک کر کے پیغمبر تو قربانی کر دیندہ لیکن نبی دا کلمہ چھڑ دا قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم نبی نال محبت کرندہ پیار کرندہ فائدہ تد ہوئے گا جے قرآن پڑھانگے تے 5 وقت دی نماز پڑھانگے اللہ قرآن پڑھنے والا بنائے تے سانو 5 وقت دا پکا سچا نمازی بنائے اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا اچھا نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دینال جو بندہ محبت کرے گا اس بندے دینال کائنات دا رب آپ او بولو آپ محبت جس بندے نال کائنات دا رب محبت کرے نہ دنیا دے کنڈ لگ سکدی نہ کل قیامت والے دینے او بولو لگ سکدی میرے نبی آپ بھی سونے تے نبی دی محبت بھی نبی پاک آپ بھی سونے تے نبی پاک دی محبت بھی سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں جگتے بہاراں آیاں رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا ایڈیاں شانہ والا اونا غن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں سوہنا نورانی مکھڑا چان شرماودا انگلی حالاوے چان ٹکڑے ہو جامدہ سوہنا نورانی مکھڑا چان شرماودا انگلی حالاوے چان ٹکڑے ہو جامدہ ایڈیاں شامنا والا اونا غن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں روم دے ہاں سامن والا روم دے ہاں سامن والا اے جے میرا پیر روم دے ہاں سامن والا اجڑے و سامن والا دائی غلیمہ دے او باغ جاگامن والا ایڈیاں شانہ والا اونا غن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ جو بندہ میرے نبی نال محبت کرے گا اللہ تعالیٰ اس بندے نال محبت کرے گا نبی پاک نال محبت کیویں ہوئے گی 5 وقت دی نماز تے قرآن پاک دی تلاوت ہوئے نبی پاک نے جتھوں روکیا ہے اتھوں رک جاؤ تے جس گال دا نبی نے حکم دیتا ہے اس حکم دی تعمیل کریے اینو کہندے نے محبت اللہ تعالیٰ تینوں نبی پاک نال 5 وقت دی اللہ تعالیٰ تینوں میں نبی پاک نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے امام کائنات علیہ السلام نال پیار کرنے والے آؤ آمینہ تلال نال محبت دعویٰ کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا آؤ میرے محبوب پیغمبر علیہ السلام نال جنگ احد دا ٹائم ہے جنگ احد دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے پیاس صحابہ دا دستہ باندھ دیتا ہوئے میرے نبی فرماندے نے اے میرے پیارے صحابیو تسی اس جگہ تے رک جانا ہو اس جگہ تے ٹھہر جانا ہو اگر شکست ہوئے یا فتح ہوئے تسی اپنی قطار نہیں توڑنی ہے
تسی اپنی لین نہیں توڑنی ہے تسی جناب سے جگہ تے کھڑیاں رہ جانا میں حالات گزردیاں اللہ تعالیٰ نے فتح نصیب کی دی ہے اللہ نے کامیابیاں نصیب کی دیاں نے اندے کافر دوڑتے نظر آ رہے نے میرے محبوب پیغمبر دے صحابہ اکرام انہاں نے اپنا پیا صحابہ نے انہاں نے دستہ توڑ دیتا وے جلدی نال مال غنیمت جمع کرنا شروع کر دیتا وے انہاں نے جناب مال جمع کرنا شروع کر دیتا وے انہاں کافراں دا تال لگ گیا انہاں نے دوبارہ مڑ کر کے امام کائنات تے حملہ کر دیتا وے نالے بول کر کے ہم دینے آج محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نہیں چھوڑاں گے اے طرح تے جملے بولی جا رہے نے نالے نبی پاک والے تیر چلائی جا رہے نے امام کائنات علیہ السلام فرمان دینے کون ہے جڑا اپنی جان ہے میں محمد نو فروخت کرنا چاہتا وے کون ہے جڑی اپنی جان ہے میں محمد نو فروخت کرنا چاہتا ہے امام کائنات علیہ السلام دا یار حضرت زیاد بن عسکر رضی اللہ تعالی عنہ حضرت زیاد بن عسکر دے ان کنہ دے اندر آواز پہ گئی ہے حضرت زیاد نے دوڑنا شروع کر دیتا وے میرے پیغمبر کی طرف چار ہور صحابہ پنا لے لینے نبی پاک دے چار چفرے جمع ہو گئے اے جترو تیر ہم دے دوڑ کے اگے کھڑے ہو جام دینے اے جترو تیر ہم دے اپنے وار اپنے بازوان دے ڈاک لیم دینے اپنے سینے دے وار ڈاک لیم دینے لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ان میرے پیغمبر دے تیر نہیں لگم دین دے آخرکار چار صحابہ شہید ہو گئے نے حضرت زیاد بن عسکر کلے صحابی رہ گئے تیر سجے واندہ تے دوڑ کے سجے کو جام دے اے تیر کھپے واندہ تے دوڑ کے کھپے کو جام دے آمنے تے سامنے جترو تیر ہم دے اے میرے پیغمبر تیار دوڑ کر کے کو جام دا لیکن میرے پیغمبر مصطفیٰ دے جسم مبارک دے تیر نہ لگم دیتا حالات گزردیاں حضرت زیاد بن عسکر تو جنگ ختم ہو گئی ہے میرے محبوب پیغمبر فرماتے نے اے میرے پیارے ابو بکر تے عمر جی سونے کی اکھنا چاندے دے آقا فرماتے نے میرے صحابی ہو ان کرو میرے زیاد بن عسکر دا پتہ کرو نا حضرت ابو بکر تے عمر کے نے جا کر کے ویکھیا تے بے دیکھی نے حضرت زیاد بن عسکر آخری ساواں تے موت دی کشم در نے حضرت زیاد لیٹے ہوئے نے ابو بکر تے عمر نے اٹھا لیا میرے پیغمبر تے دیوانے نو لیا کر کے امام کائنات دیا ان قدمہ کے اندر رکھ دیتا ہوئے حضرت زیاد ہاتھ بن کے کھڑے ہو گئے اکھیا سونیا کوئی کمی ہو گئی تے معاف کر دینا آقا کوئی کتائی ہو گئی تے معاف کر دینا میرے پیغمبر فرماتے نے زیاد بن عسکر نے 10 رون دی وجہ کیے فرمایا سونیا میں دکھ دی وجہ تو نہیں رو رہا آقا میں تکلیف تو نہیں رو رہا محبوب میں تے اس وجہ تو رو رہا ماں میرے کول ایک جان ہے آج توڑے قدمہ تیوار تا پیاما آقا کاش میں زیاد دے کول آج 100 جان ہندی تسی بار بار آواز مار دے تسی بار بار صدا بلند کر دے بار بار آواز مار دے آقا میں ایک جان کر کے تو آٹے تو قربانی کر دیندہ حضرت زیاد بن عسکر رضی اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیران دے اندر جان نکل گئی 42 تیر حضرت زیاد بن عسکر رضی اللہ تعالیٰ دے جسم تے لگے لیکن میرے محبوب دے ایک بھی تیر لگن دیتا انہوں کہندے رہے محبت کل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں کرتا پہن لو محمد کی غلامی کا وآخر دعوانا الحمدللہ رب العالمین